سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے آ رہے نہیں، رستے دے اندر ایک سائے دار درخت آ گیا۔ امام علی مقام اس سائے دار درخت نیچے بیٹھ گئے۔ امام علی مقام جدو بیٹھے تو جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی جناب والا آپ دے سامنے بہ گئے تے سامنے بہ کے کی کیتا، حضرت مولا حسین دے قدمین نو پکڑیا تے پکڑ کے اپنی جولی وچ رکھ لیا تے صرف جولی وچ نہیں رکھیا، جوتے بھی نہیں اتارے، پمائے جوتے جولی وچ رکھ لیا تے امام علی مقام دے قدمین جولی وچ رکھ کے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے سر دی دستار لا لی، دستار لا کے سید حسین دے جوڑیاں نو تے قدماں نو بے صاف کر دینے۔ اللہ اکبر کبیر صاف کر رہے نے کائنات آلیو، قدمین مبارک صاف ہو رہے نے، جوڑے صاف ہو رہے نے۔ اللہ اکبر کبیرہ کائنات آلیو، امام علی مقام حضرت امام حسین نے آکھیا اے ابو ہریرہ تسی بزرگ صحابی ہو تے تہاڈا مرتبہ تے مقام بڑا ہے تے میرے نالین تے میرے پاؤں تسی چولی وچ رکھ کے تے صاف پہ کر دے ہو، تسی تے اپنا لباس گندا کر رہے ہو تے دستار لا کے تے میرے جوڑے پہ صاف کر دے ہو، دستار بھی گندی کر رہے ہو۔ ابو ہریرہ دی اکھاں وچ آنسو آ گئے، آنسو آئے تے کی آندے نے یا حسینہ تسی مینوں دسو میری جولی افضل ہے یا مصطفیٰ دا وجود افضل ہے؟ بہت بڑا سوال ہے کہ میری جولی افضل ہے یا حضور دا وجود افضل ہے؟ جناب حسین پاک نے آکھیا وجود تے میرے نانے دا ہی افضل ہے۔ اللہ اکبر کبیرہ حضرت ابو ہریرہ کہندے نے یا حسین میرا لباس افضل ہے یا مصطفیٰ کریم دا لباس افضل ہے؟ حضرت حسین دے نے افضل لباس تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہی ہے۔ کائنات علیو ابو ہریرہ کہندے نے یا حسین میں اپنی اکھاں نال ویکھیا ہے تسی مسجد نبوی وچ تشریف لے آئے، حضور پاک نے اپنی تانوں انگلاں دوویں پکڑا کے آکھیا حسین میرے وجود تے چڑھ، تسی قدماں تو چڑھنا شروع کیتا، پنڈلیاں مبارکہ دے آئے، پٹا مبارکہ دے آئے۔ نبی نے فرمایا حسین ہو رکھیا ہو رکھیا، نبی کریم دے شک میں اطہر دے اتے تسی آگے۔ اے لوگو ابو ہریرہ کہندے نے یا حسین جڑے قدم رسول دے وجود تے لگے نے اجو قدم میں خوش نصیب ابو ہریرہ دی جولی وچ لگے نے۔ اللہ اکبر زندہ باد زندہ باد کائنات علیو حضرت ابو ہریرہ کہندے نے جڑے قدم رسول دے وجود تے چلے نے اجو قدم جڑے نے ابو ہریرہ دی جولی وچ لگے ہوئے نے، میں خوش نصیب ہاں اج مینوں او قدم لبے نے جڑے قدم شکم اطہر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے لگے ہوئے نے۔ سانو تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے جڑا درس دیتا ہے اسی تے او درس گلی گلی کریا کریا بستی بستی بازار بازار بیان کر کے کہہ رہی ہیں عظمت آل نبی بھول نہ جانا۔ زور لا کے جوانا نے پڑھنا ہے عظمت آل نبی بھول نہ جانا، عظمت ہے آل نبی
عظمت آل نبی. ایک دفعہ تسی بھی کائنات دے لوکاں نو سارے دعوت دیو جڑے خاموش نے تسی بھی بولو. بڑے حسین لفظ نے عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا